نت بدل جدائیاں دا، اوئے میتھے کڑکن لگ پوندا اے۔ اینوں چک لا پراں۔ او پراں کماند وچ پوسئی۔ میرا جگر چری ویندا اے، اوئے دل پھڑکن لگ پوندا اے۔ ترکھا ہو ترکھا، ماں بھین پنا کے کرنیاں ہوندیاں۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ ٹر پاؤ، ٹائم ویکھے نا، اتنا تینوں بھکھا رکھیا ہووے نا، تینوں سُر لگ جاوے۔ موراں واکوں ٹردی آونی اے۔ تے ٹردی تے آونی آں۔ نہیں، گڈی گھلنی آ۔ اوئے اللہ میریا۔ آ اللہ تیرا، تینوں کنجو وی کوئی نہیں۔ میں نے کیوں کنجے؟ میں کنجی گئی ہم، تیرے مگر روٹی کیا لے کے آونی ہے؟ ہیں؟ گرم گرم تے تازیاں تازیاں۔ سچی سچی گال دسیں، کوڑ نہ ماریں۔ ہاں۔ کٹ کر تے ٹائم ویکھے نا۔ تیری پسند دی شے جو توں آرڈر دے جاویں۔ بڑتھا لیاندیں بنا کے۔ منہ ہی بڑتھے واکوں کر سٹے ای، اپنا وی تے میرا وی۔ اچھا، توں آ کدی نا کڑھی بنا دے، کدی نا بھرتھا بنا دے، کدی نا چٹے چنے بنا دے۔ اپنیاں فرمائشاں تے ویکھیا کر، جے تے 2-2 گھنٹے لگ جاندے ہن بناون تے۔ کدی نا ایتھے پار گتے نا ڈھوراں نال۔ ہاں۔ تساں کیا لگ سُر سرکار نوں جاسی۔ گھت لیساں تیرے نال تے میں نا، جتھے آکھو توں ٹر کے آ۔ میرے نال نوں، میں گھر آنا تے توں ڈھوراں نال ہونا۔ ہن توں روٹی کھا، روٹی وی لگدا گھر جا کے کھاویں۔ توں سم میں ایتھے ڈھوراں کول رہنی۔ سماں کتھے؟ ایتھے بیڈ بنیا ہویا۔ گھر جا کے۔ اے سی لگا ہویا ہے۔ وے رب سوہنے دا، اے سی صحیح نہیں۔ اس اے سی نال اوہدا بل اتنا آندا تے بل ہی کوئی نہیں آندا۔ میرا اک بیلی آئی۔ ہاں۔ خان رحمان۔ اوئے اللہ۔ اوئے حال ماں، او آندا جیہڑیاں بکریاں ہن نا بکریاں، اے برکت واسطے ہوندے۔ پراݨیاں کو بکری ویچنی ہے؟ آ وے، ایڈے ڈاڈھے لگدے آ نا مینوں۔ کوئی نوں کو لیاری شاری۔ ہلو، بکری چاہیدی ہے۔ آ، کو پٹھ شٹھ ہو۔ بس بکری او لے جیہدے مگر پھل ہووے۔ تیرے مگر پھلاں جیسا تینوں میں لیا۔ او میں تاں رن آم نا، بکری دے مگر پھل ہوون تے صحیح راہندی اے۔ کیوں؟ ہن پھل تے تیرے نسدی نہیں۔ ہاں، پھل تے ہن تیرے چوں میں لگنا ہے۔ ہیں؟ آئے۔ آ پانی دا گھٹ۔ پہلے نوں اگا لیں تا۔ وے میں دھو کے کنج کے لیاندی ہر شے تے میں تے اعتبار کوئی نہیں، میں بھانڈے دھو کے اتے میں او جادی والا کپڑا دینی کہ مکھیاں وی نہ بہون۔ ہگا لے تے آ۔ کی اے وچ؟ ہن میں بھرا نوں آکھیا ہی بھئی پیسے دے۔ آکھیا کوئی نہ، گل ہوئی ہے تے گل کرن لگی آں۔ بندے نا ڈوب کے مر جاندے نے، جنہاں بھنوئیاں کول ادھارے چائے ہوئے ہوندے نے۔ ہلا ویکھیا اے، دے چھڑسی اے۔ میں نہ کیتی آ۔ مڑ او دے چھڑسی، مڑ۔ میری گل سنے نا، آ ساری دیہاڑ میں کیہڑی کار ہوندی میرے نال۔ تے چار آنے ہوون، تے ہٹ کے دوآ ملوکھ لے جاوے۔ او ملک ہے دوآ؟ ملوکھ تاں کوئی نہیں، ہن جو ورت لیس تے دیوے۔ اس میں نہ آکھیا، اس آکھیا میرے کول پیسے۔ اس تے چوتھے مہینے دا تینوں پیا آندا ہے۔ وے اگے انہاں دا بل آ گیا 22,000 روپیہ، اس او بل۔ نہ سوانی نوں ہٹ کے تے کولر لے کے دیندا۔ دوہرے تاں پکھے چلے کھلوتے ہوندے۔ وے ہلا وے خیر، خیر، لاندے پیسے لے ہی جاندے ہن۔ ایں تے نہیں نا بھئی او مر گیا، تیرے پیسے لے کے تیرے پیسے ڈب گئے ہن۔ انج وی نہ اوکھا ہو کے بولیا کر۔ جیلے توں گل کردا، سڑی ہوئی گل کردا۔ کجھ پیسے ہوندے ہن رشوت دے، کجھ ہوندے ہن جیہڑے اتوں جوڑ جاون، تے جیہڑے آ ڈھوراں نال بھج کے تے بنیندے ہن نا، او بہوں اوکھے ہوندے ہن۔ واجد، اونوں کیہڑا پتہ؟ میری گل سن، میرے بھرا نال نا پیار نال گل کیتی کر، کجھ وی نہیں ہوندا۔ تے جیویں تینوں پتہ میں تیری نوکری وچ کدی کمی چھڈی ہے؟ میں نا ہر ویلے ڈھوراں نال، آ گئی سمجھ؟ تے ڈھور سمجھدے ہن سوٹے دی زبان، او میرے ہتھ وچ ہوندا ہے۔ تے ہن او وی ڈھور ہے۔ سن تاں سہی، مڑ سانوں ول ہی ایویں آندا گل کران دا۔ دور، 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 آ، اک منٹ، آ، میں چکی آواں، اک منٹ روٹی آرام کر۔ ٹھڈی ہو ویسی۔ بے اتھے کوئی چھوہر اے تے اون چا کھلار کھاں تھوڑی دیر۔ گل اے، جس بندے کول جاؤ نا مطلب نوں، او آندا کدی 2 دن پہلے آ جاویں آ نا، تے مڑ تاں میں تیرا کم کر چھڑنا۔ ہن ایہہ مینوں دسو، بندے جو اج مرنا ہووے تے پرسوں جا کے پیسے منگی کھلے ہوویے، پتہ ہے بھئی اس مر جاونا۔ اوئے لوکاں انجے پاس ورڈ بنایا ہویا ہے بھئی 2 دن پہلے چا کدی آکھیں ہا نا، جیویں ہن جواب دیندے پئے ہو، 2 دن پہلے وی انجے ہی جواب ہوونا۔ تے باقی کوئی نہیں، اساں کیا پانی بدلاں چ وگ پمدے نے۔ حسن نہ دل کملا، لڑھے کدھیاں لگ پمدے نے۔ نت تے ڈنگ کوئی نہیں راہنے۔ اللہ پاک کرنا ہے تے اللہ دا رسول ہو۔ ایہہ دینہہ جے او نہیں رہے تے انہاں وی کوئی نہیں راہنا۔ باقی لگدیاں تے چنگے یاد رہسن۔ خیر ہے، خیر ہے، کوئی گل نہیں۔ اونج تینوں فون کریساں۔ پیسیاں واسطے میں تینوں کدی وی فون نہیں کردا۔ جدوں وی ٹکریاں، روندا ہی ٹکریاں۔ آہ، ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ہور یوسف بھرا؟ ہیں؟ بہو۔ گھرے ہی اج تگڑیاں دے تھال آئی بیٹھا۔ اوئے، اوئے، ایتھے گھر دی جیہڑی آئی آ۔ ہاں۔ او پئی آہندی آ کپڑے دھوون جاونا موں تے گئی ہے پروں سعیداں دی موٹر دا پتہ کرن۔ او ایتھے ہی آ تے میں بہہ رہیا، بہوں گرمی اج مڑ پمدی پئی ہے۔ آہ موٹر تہاڈے نال دے والی چل گئی۔ انہاں نال نہیں بندی ساڈی۔ او اگے خراب رہی، ہن انہاں صحیح کروا لئی۔ او بھائی، کرا لئی نے، ایہہ مینوں دسو۔ ہاں۔ بس بک پانی دا ہے وگاونا ہوندا۔ ہاں۔ یا اساں اتھوں کیہڑا ڈھور پیواونے ہوندے۔ تے او 70، 70، 100 گلاں کریندے، بجلی دا بل سانوں اتنا پیا آمدا ہے۔ ایہہ مینوں دسو، اتھوں جو لڑھ جاوے تاں برداشت کریندے نہیں۔ او تاں کر جانا، جٹ پنج نہیں سہندا 50۔ ہاں، او ایسے گلوں اسی بھلا گئے کدی نہیں۔ تے کیویں کیویں اج دل کیتا ہے دوپہری؟ دل اس توں کیتا ہے۔ چھورے ودی ایں تے ٹھڈی لسی کر کے لایا۔ نہیں، نہیں، ہن میں موٹر توں پیتا چون پانی ٹھڈڑا آیا۔ بڑیا توں او آمدا پیا، کوئی نہیں۔ موٹر توں توں پی لیا بھئی ایتھے کدے انج ہو سکے، او جیہڑے گھر آمدا پیا۔ او کوئی نہیں مسئلہ۔ ایویں یاد وی نہیں رہیا تے تریہہ زیادہ لگی ہوئی آ۔ ہاں۔ میں آکھیا چل پانی پی لے، تو میں پی ڈھیر لیا۔ پسینہ تے ہی آمدا۔ یار، ابا دسیندا، جس بندے دے گردیاں دا مسئلہ ہووے آ، کمزوری ہووے آ، اونوں پسینہ ڈھیر آندا۔ ہاں، کمزوری تو ہن اگلی اوستھا ہی نہیں رہی۔ تے تیرے نک دی گھوڑی مڑی کھلی۔ نانا دسیندا، مرن والے بندے دے نک دی گھوڑی مڑ جاندی ہے۔ یوسف، مروں تینوں۔ او اللہ اللہ کر، خدا دا ناں ہی، اک مرن توں مینوں بہوں ڈر لگدا۔ کیوں؟ مرنا تاں اک دینہہ، کالی رات، کدھاں، موڑھا نیرا، جیہڑا بلب توں بغیر سمدے ہی نہ سے، پکھے توں بغیر نہ سونا، کھاون پیون توں بغیر، پانی ٹھڈا ہونا چاہیدا ہے کولر وچوں۔ تے موت نوں کدی وی نہ وسارو۔ ایہہ گل تے تیری ٹھیک ہے یار۔ اونوں ہر ویلے یاد رکھو۔ پتہ نہیں زندگی دا او کیہڑا پل ہونا جیہڑا آخری ہو جاونا۔ سمجھ آئی کہ میں نا اک واری نا کتاب وچ پڑھیا، جے بندہ مردا ہے نا، اوندی اکھیں کھلیاں ہوندیاں نے، او مطلب زندہ تے جدوں زبان چھکی جاندی ہے نا، لیکن او ویہندا پیا ہوندا، اونوں پتہ لگ جاندا ہوندا ہے بھئی میری جند نکلدی پئی، میں انہاں توں جدا ہوندا پیا۔ تے میں سوچدا پیا، ویکھ نا، او شودا جتنے وی ترلے کرے، وس مارے، اوہدے وس لگدے نہیں۔ موت دا ذائقہ ہک دن ساریاں چکھنا ہے۔ کیویں کیویں دل کیتا ہے؟ دل اس توں کیتا ہے او پڑھیا۔ جیہڑے ہوندے نے جوائی، ایہہ پتر وی ہوندے نے تے شریک وی ہوندے نے۔ تے گل ایہہ بھائی، ساڈا جوائی تاں چنگا ہی ہے نا؟ چنگا ہے نا، تے چنگیاں چ رہن دینا چاہیدا اگلے بندے نوں۔ اوہدے پیسے کوئی دینے ہی نہیں۔ پیسے او ساڈا لین دیون ٹریا رہندا ہے۔ توں اوہدے دے، لین دین نہیں۔ کی مطلب؟ بڑا میرے متھے لگا، اس میرے نال کیتی گل، تے مینوں گل دا پتہ وی آ۔ ہن اوہدے دے پیسے، اوہدا وی حالات تنگ ہے نو، تے ایہہ بندہ شودا لگدا ہے۔ جوائی تینوں آکھیا؟ ہور کینوں آکھنا سی؟ یار، اونوں اگر مجبوری آ تو مینوں ساواں سدھا آکھیا بھئی میں ہن مجبور ہاں، تنگ ہاں تے میں دے پیسے۔ او کملیا، کئی بندے منہ تے نہیں گل کریندے، حیا وی ہوندے نو۔ تے اس مینوں گل کیتی تے میں تینوں کیتی، تے مینوں وی ایہہ گل شودی لگی۔ لے تے ٹائم نہ دے چھڈے، باہر بندے کول لے لے تے بندہ کارا لما وی لے لے تے کوئی نہیں رولا ہوندا۔ تے اپنا بندہ جیہڑا ہے نا، اوہ تے شرم ہوندا ہے۔ اس بعد مینوں اک گل دس۔ ایہہ مسیر، پتریر، ملویر، ایہہ سانگے کس کان ہوندے نے؟ او سانگے تے مٹھے ہوندے نے، دکھ درد یار، اوکھے سوکھے ویلے انہاں سانگے کم نہیں آونا، تے اتلا بندہ کم آوندا ہے۔ ہن او گلاں وگ گئیاں ہوئیاں، کملا ہو گیا بڑیا، ہر کسے نوں اپنی پئی ہوئی ہے، تے کسے گھراں دے گزارے انج دے ہو گئے ہوئے نو۔ یار، ساڈا وی تے جگرا ہے، دل دا ٹکڑا اونوں دتا۔ اوئے اپنے ورگا بنایا یار۔ اوئے اپنے 30,000 روپے واسطے اج تینوں آکھ چھڈیا، کل نوں کسے ہور نوں آکھسی یار۔ زندگی چ کدی ٹھڈا بہہ کے سوچے بھئی اپنے ورگا وی کوئی ہوندا اے؟ جیویں اپنے دا ذہن ہوندا اے، یا آپ کسے نال بندہ چنگا کردا اے تے اونج دا او چنگا کردا اے؟ اچھا ٹھیک اے، میں نا یوسف کوئی حل کڈھدا ہاں ایہدے پیسیاں دا۔ اس گل دی کاوڑ وی نہ کریں تے دسیں وی نہیں، ایہہ سمجھ گھر دی گل اے۔ جتھے دے چھڑیندے نا تعلق، اوتھے بن وی جاندے تے وگڑ وی جاندے۔ تے پیسے اتے تعلق ونجانے نہیں چاہیدے۔ ابے دی بڑی گل یاد آئی اے۔ ابا آہندا ہوندا اے، او کاغذ اے جیہدی خوشبو دویاں کاغذاں نالوں الگ اے۔ بالکل۔ ایہہ او بابا اے جیہڑا 500 بابا وی دنیا تے آ کے چلا جاوے تے ایہدے نال دے بابے کوئی نہیں آونا۔ جیہڑا ایہہ قائد اعظم اے، ایہہ ثابت ہو گیا یار۔ ویکھیں نا، چند پیسیاں دی خاطر اس تینوں آکھ دتا۔ چلو میں کردا۔ اوئے بھلا ہووے بابے دا، کئی لگدے بنا چھڑیندا تے کئی ونجا چھڑیندا، پیسے اتے ساہ لگدے وگڑ وی جاندے نیں۔ چلو ٹھیک اے۔ اوہنوں آکھیں، پریشان نہ ہو، تیرا حل کڈھدے آں۔ چلو ٹھیک اے۔ واہ میرے سوہنے اللہ، ایہہ پیسے چ کتنی طاقت اے۔ ایہہ گل وی کائی نہیں تے اس توں بغیر وی گل کائی نہیں۔ کگا کدے ای؟ کگا؟ گھیو وچ ویکھ، کگا پیا؟ ایویں بھاویں دی ہر شے سٹی ہوئی ہوندی اے۔ آ ٹوکری وچ ویکھ، کگا پیا؟ کوئی نہیں۔ نہیں۔ آ پیا۔ سمرن۔ ہاں جی۔ آ جا بالی۔ آ بالی ودے۔ کدے؟ اوئے۔ میں آکھ پتہ نہیں گھر ودا کہ نہیں بہو واجد۔ ودا اے گھر۔ بھائی واجد، تیرے لے آئی آں میں۔ خیر ہووے میری بھین۔ اک دو واری توں میرے لے آیا وی سے۔ ہاں۔ وی میں وچھا ویچنا اے۔ ویچنا ای؟ ہاں۔ میں اگے تیرے کول دو واری پچھیا، توں آکھیا میں کوئی نہیں دینا۔ میں اگے آہندی رہی میں کوئی نہیں دیونا۔ ہاں۔ تے ہن میں ویچنا اے۔ تے ہن میری بھین تیری کیہڑی مجبوری؟ مجبوری بڑی اے میری بھین۔ کتنے دا ویچنا اے؟ 80۔ ویکھ لا۔ بھائی۔ 70 توں اتے دا کوئی نہیں۔ بھائی 70 نہیں، 80 لونا میں۔ تینوں پتہ اے مینوں مجبوری، میں مجبوری تے تینوں پتہ میں پیار نال رکھیا ہویا اے۔ 50,000 روپیہ اے؟ جا بھرا کول 30,000 روپیہ لے کے آ۔ جا، میں شامی تینوں ٹکر لیساں۔ ٹھیک ہو گیا۔ ہاں۔ مڑ اکٹھے ہی پیسے دے چھڈیں میرا بھرا، نہیں تے چھڈ لا تے مڑ پیسے۔ نہیں، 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 نہیں۔ میں پہلے تینوں پیسے دیساں۔ ہاں۔ اس توں پچھے میں ڈھور چھڈ کے لے آوساں۔ توں جا، ٹھیک ہو گیا۔ جا، 30,000 روپے بھرا نوں لے کے آ۔ گل سن، گورا اے۔ گل سن میری، میں نا کل کال کیتی آ بھائی نوں، میں کہیا بھلا پیسے دے چا۔ او میں تینوں اگے دن دسیا نا کہ انہاں دا 22، 23,000۔ مول تاں تینوں ویچیا ہویا کوئی نہیں۔ گل تاں سن میری، مول کوئی نہیں ویچیا، اس میں آکھیا، اس آکھیا میں نا پہلی آون دے، میں پیسے لینے ہن تے میں دے چھڈاں۔ ایتھے تیری اے نہ لا، پہلے جا کے پتہ کر۔ فیر میں انہاں نال گل کیتی اے، مینوں پتہ لگا تاں میں تیرے نال کیوں کوڑ مارنا اے؟ تھوڑا صبر کر جا، میں توں جاویں نا۔ واجد، اس 30,000 پچھے توں کیوں انج لگا ہویا؟ ڈھیہہ جاسن نا۔ پہلے جا کے اوہنوں آکھیں نا، اوہنوں آکھ بھئی وچھا اس لینا۔ حد مک گئی اے بھائی۔ جیہڑے سے سارا دن دیا ٹھڈے لے لے کے اٹ کے تے سوہریاں نوں کھوائی رکھاں۔ ایہہ لے کے آویں، ایویں ہوراں نوں منہ چا کے آ جاویں۔ جگر رن ہووے تاں۔ ٹلو بھائی، اورے آویں نا بھلا، گل سن میری۔ خیر تاں ہے، اج میری بھین کاہلی کاہلی؟ تے کی میں تیرے بوہے تے نہیں آ سکدی؟ نہیں، تیرا اپنا بوہا اے، پیکا بوہا تے دھیاں اس آکھیا مردے دم تک آندیاں، توں ایہہ جیہیاں کملیے کیوں گلاں کردی پئی؟ ہور طبیعت صحت ٹھیک اے؟ ہاں، ٹھیک اے۔ کدھر گئی بھرجائی؟ بھرجائی تیری ایتھے گھر دے ہان رواں چگیندے پئے۔ تے اس آکھیا میں گھر وی تے ویہلی بیٹھی ہاں۔ تے چلو میں آکھیا وگ جا تھوڑا ہور، نہیں تے کنی سہی۔ صحیح۔ کی گل اے، اج منہ تیرا بھیڑا اے؟ او نا بھائی، پیسے چاہیدے ہن، جیہڑے 30,000 روپیہ لے آئی۔ سمرن، تینوں پتہ اے، پیسے کول ہوون نا تے کسے دا دل آہندا اے بھئی کوئی بندہ بوہے تے آ کے بے عزتی کر جاوے، یا کسے نوں بندہ جا کے کوئی آکھے میرے پیسے نہیں دیندا پیا۔ تینوں پتہ اے، یوسف آیا میرے ول تے واجد کدے اوہنوں آکھیا بھئی میرے پیسے نہیں دیندا پیا۔ اوہنے پیغام دتا اے؟ یوسف ایتھے مینوں گل کر کے گیا، مینوں تے یقین کر، بھوئیں ویل دیوے نا تے دل آہدا پیا میں وچ لہہ جاواں۔ بھائی، توں نا کیویں کر کے نا، مہربانی کر کے نا پیسے دے چھڈ، تیرا بھلا ہوسی۔ میں تینوں پتہ کتنے کوڑ واجد اگے ماری کھلی۔ کیہو جیاں گلاں کردی پئی ایں؟ جے میرے کول پیسے ہوندے تے بھلا میں نہ آندے میں؟ بھلا کسے کولوں نپ لے، کسے کولوں ادھار لے لے، بھرجائی دے پیکیاں ولوں لے لے، کداں ایوں منگ پن لے۔ تے آ ویکھ، خدا دا ناں ای پیسے دے چھوڑ۔ او میں پتہ میں نہیں تو نانی آ۔ اج مینوں فون کیتا اس، میں پتہ ایڈا کوڑ ماریا کہ اوہدا 23,000 بل آیا، اس او بل دتا تے اوہدے کول پیسے کوئی نہ، مینوں دے اوہ پیسے تے اس بل پے کر چھڈیا۔ اوہدا فون سائے واری آیا واجد دا، میں کال کائی نہیں چائی شرم توں۔ تے نالے دس۔ توں میری تے کال چا لیا کر۔ بوہے تے جاواں، انہاں توں جا کے ادھارے پیسے منگاں، اپنی عزت کھڑا لواں۔ او بھائی، سوہرا نال موڑی بندہ نیواں اچا ہو جاندا تے جیہڑے بہن دے گھروں پیسے لینے ہوندے نے، او نہیں صحیح ہوندے۔ بھلا میرے گھر آ ویکھ، مہربانی کر کڑکار نہ پا۔ میں تے واجد لڑنا نہیں چاہندی، انہاں چار پیسے پچھے ساڈی لڑائی نہ پوے۔ میں اپنا گھر نہیں خراب کرنا چاہندی۔ تیرا بھلا ہوسی، کیویں کر کے مینوں پیسے دے چا۔ کیویں نا اک مہینہ کڈھا تے میں نہیں بھائی، مہینہ نہیں، مہینہ بہوں اوکھا، مہینہ نہیں میں گزارا کر سکدی۔ میرے بال ویچ چا کدے، میں گردہ کڈھا چھڈاں۔ بھین بن کے سوچ، اپنے گھر دے بارے سوچدی پئی ایں۔ تے میں وی تاں تیرا بھرا ہاں جیہڑا نال رل جمیا۔ سمرن، پہلا قدم توں میری انگل پھڑ کے چایا۔ اج اس واجد دی خاطر توں بھرا نوں بھل کے پئی آہنی ایں، میرا گھر نہ تباہ ہووے۔ نہیں بھائی، او نہیں ایسی گل، میں لڑائی بھائی بہوں پے جانی اے نا چار، توں پیسے دے چھوڑ۔ تے توں ساواں سدھا آکھ بیٹھی، اج توں میرے نال لڑن آئی بیٹھی۔ اج توں بھین بن کے نہیں آئی، اج توں قرضے والی بن کے آئی بیٹھی۔ نہیں، میں قرضے والی نہیں بن کے آئی بیٹھی۔ توں میری مجبوری سمجھ نا کہ میں کیہڑی حالت وچ آں، جدوں تے گھر آویں تینوں پتہ لگے۔ اج میری بھین نہیں بولدی پئی، اج اوہدے اندروں او واجد بولدا پیا، اوہدا سائیں۔ بنا دینا پیسے تہاڈے۔ مینوں نہیں پتہ، میں پیسے لے کے گھر جانا، میں گھر کو نہیں جانا۔ سمرن، توں میرے بوہے تے قرضے والی بن کے بس۔ بھائی، میں مجبور ہاں، مجبور نہ ہوندی تے چار پیسے کی، جے لکھاں وی ہوندے، میں تیتھوں قربان کر چھوڑاں۔ میں مجبور ہاں، میں کی کراں، توں مینوں دس۔ جیلے وگداں مینوں دھکے دین تے لگدا اے۔ اج مینوں زبردستی گھروں کڈھیا ای سو۔ ایہہ لے سمرن، میرے سر چ مار۔ میرے حالات خراب ہن سمرن۔ ایہو تے گل میں وی ہن سمجھایا، کتنی واری ہن میں دسی اے۔ میں کدی کو جانی، کدی کو جانی، توں کال میری تے کم از کم چا لیا کر، توں میرا فون وی نہیں چیندا۔ تیرا فون اس توں نہیں چیندا پیا، ہو سکدا اے واجد تیرے نمبر توں کال کردا ہوسی۔ میں کال کردی پئی ہونی آں۔ اگے کدے کال کیتی میں بھائی نے ہن کال کٹیتی اے۔ میرے ساورے آمدے پئے نے اج، تے توں انج کر، میں تیرے نال آمنا، میں واجد نال آپے گل کر آمنا، تے انہاں دے سامنے ایہو جی کائی گل نہ کریں، ساری عمر واسطے میرے اکھیں تھلے ہو جاسن۔ میں نہیں گل کرنی تے میں کرنا وی نہیں چاہندی۔ اج جی میں آئی ہاں۔ چل، میں تیرے نال آمنا، میں واجد نال گل کر کے آمنا تے نالے میں مہینے دا اوہدے کولوں کارا لے آمنا، تیرے نال گل نہ کرسی۔ الگ تھوڑا اوکھا وی ہو کے بولے نا، تھوڑی نیویں وٹھ جاویں۔ خیر اے۔ او کملیا، جنہاں نے بھیناں دے چھڈیویں نا، انہاں دے اگے سر نہیں چیندا۔ تے تیرے مگر تے میں ہمیشہ سر جھکا کے رکھنا۔ نہیں بھائی، او گل نہیں اے۔ توں ہن ویکھ، اگر میرا گھر اجڑدا اے، اس بوہے تے مڑ آ کے بہواں تے نہیں، لوکاں گلاں کرنیاں نہیں؟ سمرن، کسے بھرا دا دل نہیں آہندا کہ اوہدی بھین دا گھر اجڑے۔ ایہو تے میں وی چاہنی آں، تیری وی چون عزت بنی ہوئی۔ اٹھی، اٹھی، اس توں پہلے میرے ساورے آ جاون، او تیری اکھی دے وچ نا ہنجو نہ ڈٹھیاں تاں انہاں آکھنا، ایہدی بھین کیوں روندی پئی؟ میں پتہ کتنی مجبور ہو کے تیرے ول آئی ہاں۔ میرا دل کوئی نہ تیرے کول نہ پیسے لین تے، نہ تیرے بوہے تے آون تے۔ میں گھروں مجبور ہاں۔ صحیح گل بنی ہوئی۔ ابا تے اماں آہندے ہن، جدوں اساں دنیا توں ٹر جانا اے نا، تساں اس چلھے دے اُتے بھیناں بھراواں اکٹھیاں کوئی نہیں بہنا۔ اج سمرن پیسیاں واسطے مجبور ہو کے آئی اے بھرا دے بوہے تے۔ بھائی، توں غلط۔ تیرا دل نہیں کیتا؟ نہیں بھلا، ہن دل کیتا، میں غلط نہ سمجھ توں بھائی۔ توں، میں تینوں ہن کیویں دساں میں کیہڑی، بھائی، میری گل سن، توں گھر آ، واجد نال گل کر۔ بس سمرن۔ بھلا۔ میں حق نوں پہنچ گیا۔ جس بھین دی خاطر میں اپنے آپ نوں ماری رکھیا، اج اوہا بھین میری پئی آہندی میں مجبور ہو کے آئی۔ بنا دینا تہانوں پیسے۔ توں گھر آویں نا، تینوں سارا پتہ لگ جاسی۔ چلا۔ کڈی ہوا ٹھڈی ٹھڈی چلدی پئی اے۔ بھائی واجد دا انتظار کردی بیٹھی ہاں، ہجے تائیں نہیں آیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر اے۔ تسی سناؤ؟ سناؤ، وچھے دی دس آ۔ ہاں۔ ویچنا نا یا؟ نہیں، میں تے ویچ چھڈیا ہویا۔ مڑ کہیں دتا ہے؟ میں بھائی واجد نوں دتا ہے 80 دا۔ 80 دا دے چھڈے؟ ہاں۔ ایہہ اوہدے کول گئی آں موں۔ ہاں۔ 80 دا دے آئی آں موں۔ ہلا۔ تے اس آکھے 50,000 گھر پیا ہویا۔ اچھا۔ تے 30,000 روپیہ لینا سو اوہدی گھر دی دا بھرا نہیں اوہدے کولوں۔ تے بھئی او اونوں گھلیا سو لے آ جا کے، تے پیا نہیں میں بھالی شامی آ کے چھڈ لیساں۔ میں کہیا کٹھے پیسے چا دیویں تے چھڈ لاویں۔ کوئی نہ لینا۔ کیوں؟ مینوں پتہ ہے نا۔ تے کی گل کی ہوئی ہے، کیوں نہیں لاونا؟ مینوں تو نے آکھیا میں لاونا ہے، او تاں اگے دو دن میرے پچھے لگا لیا بھئی وچھا مینوں دے، میں اونوں جواب دیندی رہی ہاں۔ تے مینوں ہن مجبوری آئی تے میں اونوں جا کے آکھ چھڈیا۔ مجبوری مڑ جدوں اک بندہ شے ویچدا لوڑ واسطے، ہاں۔ او لوڑ ہی نہ پوری ہووے تے کیا فائدہ؟ انہاں جدوں لینا ہی کوئی نہیں۔ لینا کوئی نہیں، کوئی گل دس کھول کے، لینا کوئی نہیں، مینوں تو نہ آکھیا سا لینا۔ چلو میں جانا مڑ۔ ہاں۔ میرا دل آ، چل چون آ وچھڑا، میں لے لواں۔ نہیں، نہیں، میں پر تو ہن ویچ چھڈیا، او وی اپنا گھر ہی فرق کوئی نہیں۔ زبان ہوندی ہے۔ ہاں۔ اے تے نہیں بھئی ہن اک پاسے کر کے ہن دوئے پاسے چا دیواں۔ چلو ٹھیک ہے۔ چلو ٹھیک ہے۔ ادوں ویکھو، انہاں نے کوئی نہیں لینا، وڈے منہ والا نہ ہووے تاں۔ کڈا کڑما اے تاں۔ آیا ہے میری روزی چ لت مارن کا۔ پتہ نہیں کس۔ ہن تک بہہ بہہ کے گئی ہو۔ اور دے پیسے۔ تے دوآ 50,000 کدھر رکھ کے گئی ہیں؟ پیسے واجد میں نا ہک مہینے اک تائیں نا کر دینا، میں ایہہ گل کرن آیا۔ او نا، گھر انہاں دی مجبوری بن گئی تھوڑی ساری، تے میں گئی ہاں۔ تے بھائی پیا آہدا ہک مہینے تک میں پیسے دے چھڈساں۔ ہک مہینہ کیویں اوکھا تے وائبریشن لگی ہوئی ہوندی آ میرے موبائل تے، تاں واسطے میں فون جس ویلے وائبریشن جو لگی ہوئی ہے، دھمی میں تینوں فون کیتا، دوپہری کیتا، دیگر کیتا، شامی مڑ کوئی نہ یہ رکھنا بھئی کسے the phone آیا۔ اجے توجہ کائے نہیں کیتی تے واجد۔ توجہ جس ویلے لینے آ نہیں، اس ویلے بہن دا بوہا آئی دے راتی چھڑے ہویا آیا۔ تے ہن جس ویلے لے لینی، ہن تیری توجہ ہی ساتھوں ہٹ گئی ہے۔ واجد، کیویں گلاں کردا پیا؟ تینوں حیا نہیں آندا نہیں پیا؟ کیویں گل کراں؟ الٹا میں بے حیا۔ بس چپ کرے نا، بکواس بند کر۔ واجد، اوہدے نال نہ گل کر، میں تیرے کول پیسے لین، میرے نال گل کر۔ میری بہن نوں ہن بکواس نہ دسیں۔ مڑ کی ہو جاسی؟ مڑ کی ہو جاسی؟ اچھا، بکواس بند کر کھلو۔ واجد۔ ہاں، جیہڑا نوں ہوندا او کر لا۔ میں اوہدا بھرا۔ تے مڑ کی اے؟ پیسے مینوں دے۔ ہک مہینہ پیسے کوئی نہیں ہور۔ پیسے کیوں نہیں؟ واجد، اے کیہڑی بدتمیزی؟ اوہدا گلیبان چھڈ، او میرا بھرا اے۔ اے تیرا تک نہیں بندا اوہدا گلیبان نپنا۔ چھوڑ اوہدا گلیبان۔ تو ہن نا چھڈ دے، میں کہندا تینوں۔ اینوں۔ بکواس کردا اے۔ ہک دی لکدا اے تے ہک بکواس کردا اے۔ اجے تو تے زیادہ ہی کوئی۔ چل دفع ہو ایہدے نال۔ تینوں آکھن دی لوڑ ہی کوئی نہیں۔ تیرے پیسے میں تیرے منہ تے آ مریساں۔ تے خبردار، دوبارہ تیری زبان دے اتے میری بہن دا ناں آیا نا۔ اے بوہے تے نا شام توں پہلے پہلے میرے پیسے وگنے۔ واجد، میں چھوڑو۔ چل نکل اتھوں۔ بے غیرت نہ ہووے تاں۔ بے غیرت توں ہے۔ تے تیرے نال میں مک لیساں۔ چل دفع ہو۔ لٹ نہ ہووے تاں۔ ٹھیک، بھونکدے ہی نہیں تے کھاندے ہی نہیں۔ سمرن، میں فرزانہ ستی پئی ہے۔ نہیں بھالی، ستی کونے پئی، اونج لمے پئی ہوئی ہاں۔ سر نوں بھالی بہوں ڈاڈھی پیڑ چڑھی ہوئی آ۔ سر نوں تے پیڑ چڑھنی ہوئی۔ مڑ جدوں لڑائیاں نہ ختم ہونیاں، کی بنیا نے؟ مینوں تے پتہ لگا چنگا بھلے لڑے نا آپس چ۔ او بھالی، تینوں میں کی دساں؟ پیسے آنی چار میرے بھرا اوہدے دینے۔ اودن توں آئی ہیں۔ ہاں۔ تو آکھیا میں او دینا، بکرا 80 دی گل کیتی ہے۔ اچھا۔ ہاں۔ تے میں پیسے لین آئی ہاں تے میرا بھرا مینوں چھوڑن گیا، اوہدے گلیبان تک گیا۔ چاٹ چوٹ الاڑ لئی سو۔ اچھا۔ میرا بھرا لے کے اوراں گھر آ گیا۔ اوتھے مڑ بھرا نوں ہی ویکھنا کہ بھرا اے نہ کہ میری بہن رل جمی، میری عزت نہیں سو رکھی۔ انجے گل، انجے گل ہے۔ آہندن پہلے بھرا ہوندن، مڑ سائیں ہوندن، ٹھیک ہے نا؟ تے لیکن بہو واجد دا وی کم کوئی نہ بھئی اونوں چنڈ مارنا، آخر اوہنے بھین دتی ہوئی آئی، اوہدی عزت کردا جا، اونوں ٹائم اوہدے کول لے دے دیندا۔ نہیں، میرے بھرا آکھیا کہ 1 مہینے تک میں پیسے دے چھوڑساں۔ واجد اس گل تے کونی غور کیتا۔ اچھا۔ اگوں بولنا شروع ہو گیا۔ ڈھیر ساری بدتمیزی کر لئی سوں۔ چاٹ الوتھا وی ہو گیا۔ تے مڑ بھلی میں کی کراں؟ اور پریشان آں ڈھیر ساری، میں اپنا گھر نہیں خراب کرنا چاہندی۔ ہلا ٹینشن نہ لو، جدوں بھائی واجد دا دماغ ٹھڈا ہویا، لے جاسی تینوں۔ اوہدا دماغ کی ٹھنڈا ہونا؟ سنی بیٹھی آں، آہدا میں ہن چھوڑنا ہے۔ ہن ٹکری تے ہن آکھی کہ میں تیرے نال ہی وسنا ہے۔ مہربانی کرے، ایہو جہی گلاں نہ کرے کہ میں تینوں چھوڑنا ہے۔ نہیں، بھائی واجد مینوں ٹکریا تے اونوں سمجھائیساں وی تے اونوں میں آکھساں تینوں لے جاسی آ کے۔ انج کیوں کرنا سوں؟ توں ایڈی اوہدی عزت کردی ایں تے ہور تے اونوں کی چاہیدا؟ جدوں دی ایتھے آئی آں نا فرزانہ بہن، بہوں اوکھے ساہ ہن۔ ٹھیک ہے، بھرا دے گھر بیٹھی آں، کوئی پریشانی نہیں، کوئی ٹینشن، گھر تے گھر ہوندا ہے نا۔ ہاں، ایہہ تے گل ہے تیری صحیح۔ بس ایہو گل ہے۔ نہیں دل کردا اپنا گھر خراب کرن نوں۔ ہن آکھیں کہ آوے، ہن لے جاوے آ کے۔ خیر ہے، جیہڑا بول بلارا ہو گیا، میرا بھرا نہیں کجھ آہدا۔ چل ٹھیک ہے سمرن، میں آکھساں بھائی واجد مینوں ٹکریا تاں اس نال میں گل کرساں، ٹھیک ہے نا؟ جے سمجھ گیا تے اپنا گھر وس جاسی، نہ سمجھیا تے مڑ میں ہن کی کراں؟ او ٹکرے نہ ٹکرے، توں سپیشلی جانا میرے کان، بہن نوں میری سن۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، ٹینشن نہ لے، میں جا کے گل کرینی ہاں۔ تے ٹینشن نہ لیا کرو، ایہہ آپے صحیح ہو ویسن حالات جیہڑے ہن خراب ہو گئے نو۔ ہلی ایتھوں تے حالات وگڑ جاندے ہن۔ پیسیاں مگر نہ بڑے گھر اجڑ گئے ہن۔ ٹھیک ہے۔ گل ہے نا۔ نہ دوو تے نہ لوو۔ ہن مجبوری آ، اس لے لے ہن، سہ کوڑ ماردیاں آئیاں، اخیری آمنا سامنا انہاں دا ہو گیا۔ ایتھوں تائیں گل پہنچ گئی، میرا وچ کیہڑا قصور آ؟ ہلا چل ٹھیک ہے، میں جانی ہاں تے بھائی واجد کول میں جاساں تے میں اونوں گل کرساں، ٹینشن نہ لویں۔ چیک کرے نا۔ بولی ترے چار واری۔ ہاں۔ جے سا ٹکرائنا، ہٹ کے تے مڑ لگی جاندی۔ توں ایندا بی رکھا لا۔ بی رکھاواں؟ ہاں۔ یار، جیہڑا نا، میں نہ پیو کیتا تے نہ دادے کیتا۔ ساڈے کول جو اتنے اپنے کول ہے انسان، مڑ بی رکھیندا وتاں۔ ایویں رکھاونا پوندا بی۔ کڈھ نہ سٹاں؟ جے بی نہ رکھاونا تے مڑ بہتر اینوں کڈھ چھڈ۔ ہاں، دل میرا ایویں بنیا کھلوتا ہے۔ ایہہ جدوں اتریا واری بولی ہے تے رہی نہیں۔ ہاں، تے مڑ حق بندا اینوں توں دے چھڈ۔ ہور لے لے ٹکی۔ چلو ٹھیک ہے، باہر اندر نکلدا ہے۔ ہاں۔ جے کوئی پچھی تے دسی دل نہیں پیا کردا۔ ایہہ نا، ایہدی جیہڑی ماں شے وی چنگی ہے تے جیہڑی ایہدی ماں آ نا، اگوں اس دی ماں، او میری ماں دی آئی آ داج نال۔ ایہہ تے مینوں لگدا تیری ست نسلاں دی تھئی ہے۔ ایہہ دوئی تری نسل آندی پئی۔ اچھا۔ تے ایہہ اگاں سندی کوئی نہیں پئی تے ایہہ دل نوں نا ہسڑ پئی کھلوتی ہے۔ پر آہندے نا بھائی، شے مڑ نہ سماوے۔ جی ہاں۔ مڑ او ایویں ہوندا، مڑ جیہڑی شے نہ سماوے۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک۔ کوئی پچھی دسی۔ ٹھیک ہے۔ توں دسی گاں چنگیڑی۔ ٹھیک ہے۔ چلو ٹھیک ہے، مہربانی۔ ٹھیک۔ ایہو تینوں میں آکھنا۔ ہن ایہدا میں کی کراں؟ پیسے لیندے نہیں؟ اوہ تے توں پیسے کر رہے ہیں۔ تے ہور کس طرح رس کے گئی ایں؟ بھئی تیرے بھرا کول پیسہ او تپیاں دا، میں تیرے منہ دے اُتے مریساں پیسے۔ مڑ کی بنیا؟ دیکھ واجد، میرے بھرا کول جیہڑی غلطی ہو گئی نا، او معاف چا کر۔ تے چھوڑ دے اس غصے نوں، مہربانی کر نا۔ میں نہیں چاہندی کہ میرا گھر خراب ہووے، میں اپنا گھر نہیں خراب کرنا چاہندی۔ تو جیہو جیویں ایں میرے نال ٹھیک ہے، میں تیرے نال ٹھیک ہاں۔ تے آ ویکھ چا، معافی دے چا میرے بھرا نوں۔ میرے دل اچ ڈر آ کہ جیہدا گھر خراب ہووے، اوہدی نہ معاشرے چ عزت ہوندی ہے، نہ گھر اچ ہوندی ہے عزت۔ جتنے دن رہی ہاں، مینوں ایہو ڈر کھادا گیا تے میں آ گئی ہاں۔ آندے، معاف کر چا۔ میں تیرے پیراں تے وی ہتھ لینی آں۔ ہن تے میرے بھرا نوں معاف کر چا۔ انہاں چار پیسے پچھے میرا کیہڑا قصور ہے؟ میں کی کیتا؟ مینوں کیہڑی شے دی سزا ہے؟ ہک تینوں میں گل دساں سمرن، اسی جیہڑے ہوندے آں نا عیالی، بکریاں چھیڑی وتیے، تے ساڈا ہر ویلے بکریاں ول تے بکریاں ول خیال رہندا ہے۔ ڈھور لئی وتیے نا، تے ڈھوراں والا ہی ذہن بن جاندا ہے۔ کوئی سانوں معاشرے دی کوئی نہیں ہوندی، کوئی سانوں گھر دی کوئی نہیں ہوندی، کوئی سانوں باہر دی کوئی نہیں ہوندی۔ صرف ہر ویلے سوچی رکھنا بھئی آہ ہن دو چ جاندی، آہ ہن بیمار ہوئی کھلوتی اے، اینوں آہ ساؤن کرنا، آہ ہن سندی نہیں پئی، آہ ہن ویچن والی ہوئی کھلوتی اے۔ اسی رشتیاں ناتیاں توں اتنا دور ہو جانے آں، دمی ڈھوراں نال چھڑنا تے شامی گھر وڑنا۔ مینوں ہی محسوس ہویا میں بھیڑا کیتا ہے۔ مڑ اتوں میں بلارے کیتے، مڑ آہندا وتے ہم لوکاں نوں میں چھڈ دیونی۔ جس ٹائم میں گل سنی ہے نا کہ توں چھڈ دینا، میں نا بھرا کولوں پچھیا، نہ اونوں میں دسیا، میں تیرے کول آ گئی ہاں۔ میرے بھرا نوں کوئی نہیں پتا میں تیرے ول آ گئی ہاں۔ اصل پتہ کی ہے صبا، اساں لوکاں دے وچ اتنی جرات نہیں ہوندی، اتنی جرات نہیں ہوندی بھئی اپنی غلطی دا اعتراف کر لئیے۔ میں وی غلط ہاں۔ کی اج 30,000 روپیہ لے لیا س؟ انہاں وی تاں اپنے جگر دا ٹوٹا دتا ہویا، اپنی بھین دتی ہوئی آس۔ اسی پیسے نوں اہمیت دیون لگ جانے ہاں، رشتیاں نوں نہیں، انساناں نوں نہیں۔ اللہ دی ذات نے نا چیزاں بنائیاں بھئی انسان استعمال کرے، تے انسان بنایا نے انہاں چیزاں نوں استعمال کرے۔ اسی انساناں نوں استعمال کردے ہاں تے چیزاں نال محبت کردے ہاں، حالانکہ اس طرح ہونا چاہیدا، چیزاں نوں استعمال کرنا چاہیدا تے انساناں نال محبت کرنی چاہیدی۔ ڈھوراں نال رہ کے نا میں وی ڈھور ہو گیا۔ آ پیسے اک ہفتے تائیں کر دیسیں؟ پیسے میں اس کول لینے ہی کوئی نہیں۔ اوہدا اتنا تاں حق بندا ہے نا۔ آ میرا مال ہے تے اللہ دا ہے تے اوہدا ہے تے یا تیرا ہے۔ ستے روندی روندا تو رہ کوئی نہ۔ میں غلط ہاں۔ تے ہن اتنی جرات نہیں پئی ہوندی بھئی تلو کول جا کے معافی منگ لواں۔ میرا بھرا نہیں تیرے نال اوکھا ہو کے بولدا۔ میں جویں آکھنا، اونوں میں بہوں پیاری ہاں۔ اوہ ساری گلاں چھڈ دیسی، پر توں اپنے دل وچوں کاوڑ ختم کر۔ توں مینوں ہی بہوں پیاری ہے۔ چل آ۔ اچھو رے۔ پتہ نہیں، نہ دسیا تے نہ پچھیا۔ اوئے او کملیا، گھر ہووے تے دسے۔ جسے ویلے توں گھروں آیا تے تہاڈے سمرو تندوری تے نہیں تائی ودی؟ او گھر وگ گئی۔ گھر وگ گئی ہے؟ ہاں، کی بھیڑا کیتا؟ تے چنگا کیہڑا کیتا یوسف؟ کل میری بےعزتی ہوندی پئی اوہدے سامنے۔ اوہدے سائیں کتے والی کار میرے نال کیتی۔ نہ اس مینوں دسیا تے نہ پچھیا۔ میں اوہدے اتے کیس کرنا۔ پاگل نہیں بنیندا۔ اسے ایہہ نکی جیہی گل، ایڈی گل وڈی کائی نہیں۔ جس خون ٹھرنے نا، اس بندے وی تیتھوں معذرت کرنی ہے۔ تے توں وی ذہن وچ سوچ بھئی ایہہ کوئی نہیں ایڈی وڈی گل۔ او گھر وگ گئی ہے تے چنگا کیتا۔ جے اگر طلاق لے کے بوہے تے بہہ جاندی تے لوکاں وی تینوں لعنت گھتنی آہی آ، تے جیہڑی تیری سوانی ہے، او کتھاں تائیں کھواوے ہا؟ تیری بہن اوہدی نہیں۔ یار، کسے بھار نال تاں جاندی نا۔ ایں جویں ہن ایہہ منہ سر وگ گئی ہے، ایں تاں میری وی بےعزتی ہے۔ او کملیا، اگلے چاہویں۔ توں اتنے گیم کیتی، توں اتنے گلی۔ میں تہاڈے حق وچ ماڑا نہیں تے بھیڑا نہیں۔ باقی میں سوچیا، انسانیت سوچی ہے تے میں گھلی میں ہی ہے۔ منت ترلا اونوں کیتا تے اوہدا وی دل آ۔ پتہ کی ہے؟ جیہڑی ہوندیاں نا دھیاں بہناں چنگیاں، او ایہہ آہندیاں بھئی ساڈا ہر صورت وچ، ہر حال وچ گھر بچ جاوے۔ ویکھے نا، او گھر بچاون کان لوہاں لیندی وتی ہے۔ تے اج او گھر وگ گئی ہے تے اس اچھا کیتا ہے، بڑا چنگا کیتا ہے۔ صحیح آکھے پریمی۔ پتہ کی ہے، میری وی غلطی ہے۔ نہیں، بھیڑا کیتا۔ نہیں یوسف، توں چنگا کیتا ہے، غلطی میری ہے۔ ہاں۔ کہ میں اس وقت نا میرے ذہن وچ ایہو آ بھئی بہن ہے میری تے انہاں مینوں کی آکھنا ہے۔ ہاں۔ لیکن او مجبور ہاں۔ ہاں۔ تے میں غلطی تے ہاں، میرا کم آ اوکھے سوکھے ہو کے پیسے دے چھڑنے ہاں۔ ہاں جی۔ تے چلو توں وی چنگا کیتا ہے کہ اوہدا گھر نہ اجڑے۔ او کملیا، گھر بیٹھی دا سو الامہ، اپنے گھر وگ گئی دا کوئی الامہ نہیں۔ لیکن اچھا ہو گیا، ایہہ شکر کر تے شکر دا کلمہ پڑھے نا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ایہہ چنگا ہویا جیہڑا او گھر وگ گئی ہے تے گھر بچا لیا۔ چلو توں چنگا کیتا یوسف۔